سلیم خان گمی ہوراں دا مضمون جگنی۔ شروع وچ افضل پرویز ہوراں دی تعریف لکھدے نیں، جیہڑی جگنی بارے اوہناں نے کیتی۔ پنجاب دے پنڈاں تھاواں اندر جگنی اک مقبول لوک گیت اے۔ جگنی نہ صرف پنجاب دا اک مقبول لوک گیت اے، سگوں ایہہ راجپوتانہ، سندھ تے حیدر آباد وچ اوتھے دیاں بولیاں وچ وی گایا جاندا اے۔ جگنی لوک گیت ای نہیں، ایہہ اک لوک کہانی وی اے، جیہدے موجب پنجاب دی اک مٹیار اپنے ساون نال پیار کردی اے، فیر اوہدا محبوب زمانے دے ہتھوں اوہدے کولوں وکھ ہو جاندا اے تے زمانے دے واہ ورولیاں اگے گواچ جاندا اے۔ مٹیار گھر کلھا چھڈ کے جوگن بن جاندی اے تے وستی وستی، پنڈ پنڈ پھر کے اوس نوں لبھدی اے، پر اوہ نہیں ملدا تے اخیر پاگل ہو کے مر جاندی اے۔ ظاہر اے، مٹیار توں جوگن تے جوگن توں جگنی بنن وچ ساڈی لوک سوچ دا بڑا حصہ اے تے ایسے پاروں جگنی دی مقبولیت آزاد کشمیر دے پہاڑاں توں لے کے چولستان دے تھلاں تیک کھلری ہوئی اے۔ جگنی لوک گیت جتھے وی گایا یا سنایا جاندا اے، گاون والے یا سناون والے دے ذہن دے پچھلے پردے اتے جگنی دی لوک کہانی دا پرچھاواں ہوندا اے۔ جگنی دراصل تلاش تے بھال دی اک علامت بن کے ساڈے لوک سوچ دی جیوندی جاگدی تصویر بن گئی اے۔ تے جدوں لوک گیت جگنی سنایا جاندا اے تے سنن والیاں دا خیال جوگن دی لوک کہانی ول پرت جاندا اے۔ ایہو وجہ اے پئی لوک گیت جگنی اندر جوگن دا روپ دھار کے تھاں تھاں پھردی تے اپنے محرم نوں لبھدی اے۔ بھاویں ایہہ محرم سانول ہووے یا قوم دا مجاہد ہووے یا علی رضی اللہ تعالیٰ عنہ یا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم ہون۔ جگنی دی مقبولیت دا اندازہ ایتھوں لایا جا سکدا اے پئی کئی ہالیاں پالیاں ایس نوں ہاس رس دا ذریعہ وی بنایا اے۔ ایس توں اندازہ لانا مشکل نہیں پئی جگنی دا لوک گیت سرور کائنات، فخر موجودات، رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی چرچا توں لے کے ہاسے بکھیڑے تیک تردا پھردا نظر آندا اے۔ جگنی گہنے دا وی ناں اے۔ ایس گہنے نوں جگنی وی آکھیا جاندا اے۔ جگنی گلے دا گہنا اے تے تویتڑی نال ملدا اے۔ جگنی جیہڑی مرد عورتاں گل وچ پاندے نیں، سونے تے چاندی دی بنی ہوئی ہوندی اے تے جیہڑی جگنی مجھاں گاواں دے گلیاں وچ پائی جاندی اے، اوس نوں لکڑی توں تیار کیتا جاندا اے۔ مجھاں گاواں دی جگنی نوں گانی وی آکھدے نیں۔ جگنی گلے وچ پائی ہووے تے سوہنی لگدی اے تے گلے دیاں زیوراں یعنی گلوبند، ہار، ست، لڑا ہار، مالا، لاکٹ، کینٹھا، تویت، تویتڑی، گانی، ہول دلی، ہس، پینڈل، ہینکلا تے انعام وانگ سوہپن دا اک قیمتی گہنا اے، جیہڑا پنڈاں وچ مٹیاراں تے گبھرو اپنے روپ وچ وادھا کرن لئی گلے وچ پاندے نیں۔ لوک گیت جگنی حیاتی دے ہر پکھ بارے ملدا اے۔ اجیہیاں جگنیاں عام نیں جنہاں وچ حمد، نعت تے منقبت ملدی اے۔ جگنی دا موضوع وچھوڑا تے وصل وی رہیا اے۔ سچی گل تے ایہہ پئی جگنی دراصل وچھوڑے دا گیت اے، بھاویں ایہہ وچھوڑا اللہ نال ہووے یا رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نال یا کسے مجازی محبوب نال۔ فخریہ جگنیاں وی بولیاں جاندیاں نیں تے طنز تے ہاسا بکھیڑا وی جگنیاں اندر لبھدا اے۔ جگنیاں موسمی تے فصلی میلیاں تے تقریباں بارے وی ملدیاں نیں۔ جگنی وچ فحش کلامی وی لبھدی اے۔ اک جگنی 1857 دی جنگ آزادی بارے وی ملی اے۔ انج ویکھیا جائے تے جگنی دینی، اخلاقی، قومی، زراعتی تے تفریحی موضوعاں دا گھیرا کسدی اے تے جد ایس دا واہ ورتارا پنڈاں دے ہالیاں پالیاں نال پیندا اے تاں ایس توں اپنی سادہ، معصوم پر اکھڑ طبیعت راہیں تفریح دا کم وی لیندے نیں۔ سب توں پہلاں جیہڑی جگنی ملدی اے، اوہ کالیاں دی لڑائی بارے ملدی اے۔ ظاہر اے، کالیاں دی لڑائی 1857 دی جنگ آزادی دا دوجا ناں اے تے جگنی وچ جیس نال بستر دا ذکر اے، اوہ اج وی نارووال دے نالوں دی وگ کے جسڑ کول راوی وچ آ پیندا اے۔ جے اسی اپنی قومی تاریخ ول جھات پائیے تے سانوں پتہ لگے گا پئی 9 جولائی 1857 عیسوی نوں آزادی دی جنگ لڑن والے جیہڑے سپاہی جہلم توں چل کے سیالکوٹ آئے سن تے فیر سیالکوٹ دی چھاؤنی لٹ کے گرداسپور دے تمو پتن تے آ کے جنرل نکلسن دیاں فوجاں نال لڑے سن۔ اوہ پسرور توں نارووال آئے سن، فیر نارووال توں اگے بستر ٹپ کے نورکوٹ آئے سن۔ انگریز اگوں پچھوں اوہناں ول ودھ رہے سن تے اخیرلا ٹاکرا کوٹ نیناں توں اگے دریائے راوی دے کھبے پاسے تمو پتن تے ہویا سی۔ کالیاں دی لڑائی والی جگنی ایہہ اے۔ میری جگنی دا دھاگا اک، ایس نے پھڑ لئی ہتھ وچ اٹ، مارے ویریاں دے سر کھچ، او بھائی میریا جگنی او، او شیر میریا جگنی او۔ میری جگنی دے دھاگے دو، ساڈے سینے اندر لو۔ ہن جو ہووے سو ہو، او بھائی میریا جگنی او، او شیر میریا جگنی او۔ میری جگنی دے دھاگے تن، توں گورے لے ہن گن، نالے ہاڑ تے نالے سن، او بھائی میریا جگنی او، او شیر میریا جگنی او۔ میری جگنی دے دھاگے چار، فرنگی نہیں کسے دا یار۔ میری جگنی دے دھاگے چار، فرنگی نہیں کسے دا یار۔ ایس نوں کھچ کے نیزہ مار، او بھائی میریا جگنی او، او شیر میریا جگنی او۔ میری جگنی دے دھاگے پنج، گورے گئے بستر لنگھ، ساڈی سدا ہووے گی جنگ، او بھائی میریا جگنی او، او شیر میریا جگنی او۔ جگنی وچ سماجی تے اقتصادی اونچ نیچ دا ویروا وی ملدا اے۔ ایس قسم دیاں جگنیاں بنیادی طور تے اصلاحی نقطہ نظر نال لکھیاں یا آکھیاں گئیاں نیں۔ مثال دے طور تے ایس جگنی وچ اشارہ ملدا اے پئی نادو نوں روٹی لبھدی اے، پر بادو خالی اوہدے ول تک کے گزارا کردا اے۔ ماڑی جگنی جانی دندے دندے، سر بھوئیں کلیجہ کمبے کمبے، کفار ازک روٹی منگے منگے، چن ماڑیا جگنی لیراں نی، اساں مدد پنجاں پیریاں نی۔ جگنی جا وڑی اے ککھے، اوتھے دال تے پھلکا پکے، نادو کھائے تے بادو تکے۔ مائی میریا جگنی کوکنی آ، باغاں تے میوے چوپنی آ۔ جگنی وچ ہاسے، ٹھٹھے، طنز تے ہجو دے موضوع وی ملدے نیں۔ ایس قسم دیاں جگنیاں وچ اصلاح گھٹ تے طنز تے ہجو زیادہ ہوندی اے۔ جگنی جا وڑی مدرسے، منڈے لے کتاباں نسے، منشی راہ وچ تمبا کسے، او ویر میریا جگنی او۔ جگنی جا وڑی سی روہی، جٹاں پھڑ سہاگے جوئی، اوتھے رو رو کملی ہوئی، او ویر میریا جگنی او۔ جگنی جا وڑی پڑھانے، ادھے گنجے ادھے کانے، سروں ننگے پیروں لنگانے، سائیں میریا جگنی اڑے پئی، دیہوں چڑھے تے کلمہ پڑھے پئی۔ اک علی رضی اللہ تعالیٰ عنہ دی جگنی وی ملدی اے، جس نوں منظور چلے نے لکھیا اے۔ ایس جگنی وچ حضرت علی تے اوہناں دے گھرانے بارے گلاں ملدیاں نیں۔ میری جگنی دی فریاد، کردی پاک نبی نوں یاد، شالا نگر رہے آباد، کرسی روز حشر امداد، او پیر میریا جگنی کہندی اے، جیہڑی نام علی دا لیندی اے۔ میری جگنی دے دھاگے پنج، بی بی فاطمہ دے فرزند رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں کربل کیتے جنگ، دشمناں پانی کیتے بند، او پیر میریا جگنی کہندی اے۔ میری جگنی دی تقدیر، خنجر تھلے پیر شبیر، شامی کوفی مارن تیر، خیمے وچ بیٹھے ہمشیر، او پیر میریا جگنی کہندی اے۔ جگنی دے قصے وی بازار وچ ملدے نیں۔ قصے لکھن والے لکھاری حاجی چراغ دین جونکے والا نے وی جگنی دا قصہ لکھیا اے، جس دا سرنامہ محمدی جگنی اے۔ ایہہ کسے زمانے وچ 2 آنے دا ملدا سی، پر ہن بازار وچ نہیں ملدا۔ اک ونگی ویکھو۔ کیا سوہنی جگنی اے جگ توں نرالی، رب نے بنایا تینوں امتاں دا والی۔ تیرے در توں مڑے نہ کوئی خالی، کالی کملی تے صورت مزملی، نہ جائے ساتھوں سنبھلی۔ نبی جی میری جگنی، نبی جی میری جگنی۔ سب توں مقبول جگنی دا قصہ اوہ ہویا جیہڑا حشمت شاہ نے لکھیا اے۔ ایس قصے دا سرنامہ اے نبی دی جگنی، پر ایہہ قصہ وی بازار وچ نہیں ملدا۔ ایہہ 8 آنے دا قصہ اے تے جتھے اٹھ باباں دا قصہ اے تے جتھے ایہہ مکدا اے، اوتھے رسول اکرم دی، ایہہ اٹھ صفحیاں دا قصہ اے تے جتھے ایہہ مکدا اے، اوتھے رسول اکرم دی نعت شروع ہو جاندی اے۔ حشمت شاہ دی جگنی دے کجھ بند ویکھو۔ جگنی روح کلبوت دی جوڑی، پائی الف تے میم مروڑی، لکھی قلم نہ جاوے موڑی، رکھ پیر اپنے تے ڈوری، جس دم عشق نے ہستی جوڑی، جگنی پیر دی جوڑی۔ او پیر میریا، جگنی کہندی اے، جیہڑی نام نبی دا لیندی اے۔ میری جگنی دے دھاگے کالے، تیرے صدقے یثرب والے، آمنہ مائی دے چند اجالے، مائی حلیمہ دے نازیں پالے۔ آسی امت دے رکھوالے، پاک محمد بھولے بھالے، نوری سانچے دے وچ ڈھالے، نوری جھلک طور نوں جالے۔ او پیر میریا، جگنی کہندی اے، جیہڑی نام نبی دا لیندی اے، صلی اللہ علیہ وسلم۔ جگنی گاون والے فنکاراں وچ سب توں اچا ناں بڈھے شیخ مرحوم دا اے۔ اوہ اپنی جگنی انج شروع کردا ہوندا سی، او دتیا تیری جگنی، سائیں بوہڑ والیا تیری جگنی، میری جگنی دے دھاگے بگے، جگنی اوہدے مونہوں پھبے، جیہنوں سٹ عشق دی لگے۔ او دتیا میری جگنی، او دتیا میری جگنی۔ بڈھے شیخ دے بعد محمد عالم لوہار دی جگنی بہت مشہور ہوئی۔ منظور چلھا وی میلیاں وچ تے تھیٹراں اندر جگنی گاندا ہوندا سی۔ اونج تے احمد دین تے عاشق جٹ وی جگنی گاندے نیں، پر بڈھے شیخ تے محمد عالم لوہار ہوراں دی گل ای ہور اے۔